تیری بے نیازی دے کم ہن خدایا، جے دیویں تاں پتھراں چ دھا دے چھڑینا ایں۔ جے پکڑیں تاں یوسف جیہاں شہنشاہ نوں بھراواں دے ہتھوں سزا دے چھڑینا ایں۔ نہ روزے نہ لمیاں نمازاں تے خوش ایں، تیری ذات نوں صاف نیتاں دی تھوڑ اے۔ کرم چا کریں تاں گناہگار حر نوں توں پاکاں دے گھر اچ پناہ دے چھڑینا ایں۔ کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در کی، میرے مالک تیری مرضی، جدھر چاہے ادھر کر دے۔ میلہ بن کے نال غریب دے آ، اوہا رٹھا سجن مناون ونجنا اے۔ نت اکھ چوں وگدا ہنج دا ساون، اوہنوں توڑ وکھاون ونجنا اے۔ کسے سجن وی ہوندن بندیاں دے، ہکا گل سمجھاون ونجنا اے۔ ابرار وی تیرا لگدا ہا، اوہنوں یاد دیواون ونجنا اے۔ جناب، سکھی سوندے او منظر اجڑن دا، اجے مست نگاہیں نئیں ڈٹھا۔ تہانوں کے پتہ تنگ حالات دا قیدی روندا مار کڈاہیں نئیں ڈٹھا۔ کرو توبہ دل آزاریاں توں، دیندا وقت سزائیں نئیں ڈٹھا۔ اج سٹ کے کل ودے ملک توں پچھسو، ساڈا درد کدائیں نئیں ڈٹھا۔ بڑے چراں دا کدی نئیں نظر آیا تیرا کملا ہک درباری، جیہڑا دیندیاں دیندیاں تھکدا ای نہ، تیرے راہ توں روز بہاری۔ تیری ساری رعیت چ مخلص آ، تیری ذات دا اصل پجاری۔ اس موئے جیوندے دی کوئی تاں دس، کدے سٹیا ای درد آزاری۔ توں رلنا ای آ، وت پھٹنا ای آ، ایہہ بھوگ وی آن نصیب اچ، پر رسم تاں کوئی نئیں ساڑن دی لجپالاں دی تہذیب اچ۔ میرے سٹن دا صاف اعلان چا کیتے ای دشمن دے کل تقریب اچ۔ غربت توں وکھرا دس سکدا کے نسخہ درد غریب اچ؟ کوئی بھن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل ٹریا، کوئی جمیا ناز تے نخریاں دا مکران دی گود اچ تھل ٹریا۔ کوئی بھل گیا مقصد آون دے، کوئی کر کے مقصد حل ٹریا۔ اتھے ہر کوئی درد مسافر ہے، کوئی اج ٹریا، کوئی کل ٹریا۔ اسی اوہ بندے نئیں جو سجن بنا کے مڑ مکر زبان توں ونجیے۔ سن گھٹی اے جدن لٹیون دی، کیویں ڈر نقصان توں ونجیے۔ بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، کیویں بھل پہچان توں ونجیے۔ ہووے لگدیاں واسطے نیت ملوٹی، لگے درد جہان توں ونجیے۔ جناب، ونج وسدا بدل اسے پاسے جدے ہوندا زور ہوا دا۔ تیری شروع توں نیت اچ فرق رہیا، من شوق آ یار وفا دا۔ گل لکھ جئی ہک ای یاد رکھیں، اج دور ای شرم حیا دا۔ پھٹے دودھ تاں دانش ویٹ چھڑیندا، بھاویں ہوندا نور خدا دا۔ ایہہ کون ہویا جیہڑا مر گیا، ایہہ گل عام ای ہر بازار اچ۔ کوئی وارث دانش بندا ای نہ ایڈے خلقت دے انبار اچ۔ چارے پاسے نظر پھرا کے ویکھی، کوئی نہ کفن دفن دے آر اچ۔ کجی پئی ای لاش لاوارث دی، اوہدے سجن دے وسدے شہر اچ۔ ایہہ معذرت سجن دا خط نہ سمجھیں، ہئی فوتگی دی اطلاع اے۔ متاں سمجھیں قاصد کوڑ مریندا، اللہ پاک دی ذات گواہ اے۔ جھب اپڑ جنازہ لیٹ نہ ہووے، دل جیڈے ای لاپرواہ اے۔ اج فجر دے ویلے دنیا توں گیا دانش جھوک لدا اے۔ جدا اج کوئی وارث بچیا ای نئیں، کدی ایہہ وی وقت دا شاہ ہا۔ ایہہ تاں ای اتنا برباد ہویا، ایہدا سجن جو لاپرواہ ہا۔ بھاویں جیڈے ای دانش تھک ونجیا، وائیں سیج تے کڈھدا ساہ ہا۔ جتھے اج ایہہ دانش دفن پیا، اوہدے شہر نوں جاندا راہ ہا۔ ہئی منت بے وطن مسافر دی، میری وطن تے لاش اپڑائیں چا۔ پہلا کم کریں میری لاوارثی دا اعلان ضرور کرائیں چا۔ جداں سمجھیں کوئی نساں ای بنیا، ہک منت غریب تے لائیں چا۔ میری قبر سراندی تختی تے ناں خان شبیر لکھائیں چا۔ دکھاں درداں دی تفصیل نہ پچھ، دکھی نگری دا سلطان آں میں۔ میرے دل دے ورقے کھول نہ پڑھ، انج سمجھیں قبرستان آں میں۔ جیہڑا اجڑ کے وطن نوں وس گیا، بدبخت جیہا انسان آں میں۔ وچوں منکا منکا تھی گیا ہاں، اتوں ناں دا کاشی خان آں میں۔ ایہہ پہلا قبر سوال کیتا، جداں لگدے گئے دفنا کے۔ تیرا کوئی نہ دکھیا دنیا تے، کیویں آیا شکل ونجا کے۔ معلوم ہوندا کسے آونا ہی، بیٹھا سامی تے کن لا کے۔ اج ویکھ کے ریاض دی حالت نوں، ہن کل مڑدے غمناک اے۔ جداں یاد غریب دی آ جاوی، لگا آویں قبرستان اے۔ میری قبر تے کھل کے اتنا آکھیں، تیرے مرن دا بہوں ارمان اے۔ آواز اوسی پھٹ قبر ویسی، قربان ونجاں قربان اے۔ کیویں ریاض ال تیرا آون ہویا، فرما میرے مہمان اے۔ وچوں جدن پھرولیا کجھ نئیں نکلے، خالی دسن دے یار پہاڑ آئے۔ تہاڈی کنڈ آ لگدی شکر کرو، ساڈی نیت دی مگروں آڑ آئے۔ دراصل حیات دے کجھ نہ لگدے، کسے وسدے سجن دی تاڑ آئے۔ من سٹ گھتیاں تاں مٹ گیا نے، جیہڑا اندر چروکنا ساڑ آئے۔ اچیاں دی نظر بس اتے اتے ہوندی، انہاں اپنے ساویں دسدن۔ او راز توجہ قابل نئیں، جیہڑے پھل مرجھاویں دسدن۔ توں سچاں شیش محل اج کل تن اپنے ناویں دسدن۔ جیندا دینہہ آلے پاسے منہ ہووے، اوہنوں کدن پچھاویں دسدن۔ نہ اکھیاں دے، نہ کجلے دے، نہ زلفاں دے تقاضے دے اتھاں احترام کردے ہن، گڈی دے، بنگلے دے، پلازے دے۔ توں کملا شعر لکھدا ہیں محبت دے تنازعے دے، اتھاں تاں لوک پڑھدے ہن جنازے منہ ملاحظے دے۔ دھکے نہ کر پیار غریباں دے، ایہہ لوک بڑے لجپال ہوندن۔ ایہہ سائیں نہیں بندے خوشیاں دے، ایہہ دکھ دے وی بھائیوال ہوندن۔ بھیڑے ہوندے پیار امیراں دے، کوئی دھڑتل کجھ بھونچال ہوندن۔ ایہہ تاں خوبی اے راز غریباں دی، جیندے نال ہوندن دلوں نال ہوندن۔ جیہڑی عرش توں روندی واپس آ گئی، ٹٹے دل دی اوہ فریاد آں۔ جتھے روز جنازے سدھراں دے، اس اکھ اچ میں بے تاب آں۔ جیہڑی عرش توں روندی واپس آ گئی، ٹٹے دل دی اوہ فریاد آں۔ جتھے سکھ دی فصل نہیں جم سکدی، میں اجڑی اوہ جائیداد آں۔ جتھے روز جنازے سدھراں دے، اس اکھ اچ میں آباد آں۔ جیندا سنگتی چھوڑ سلام گئے، میں اوہ مجبور ارشاد آں۔ جے درد دے درد گھٹا نہیں سکدا، آ درد دے درد ودھا ونج۔ ہجھ میل کے درد زمانے دے، ذمے درد غریب دے لا ونج۔ سجناں دے درد وگانے ہوندن، آ درد دے گل اچ پا ونج۔ اکا درد نوں درد دی تھوڑ نہ رہے، انج درداں نال رجا ونج۔ توں رلنی آ وت پھٹنی آ، ایہہ بھوگ وی آن نصیب اچ، پر رسم تاں کوئی نہیں ساڑن دی لجپالاں دی تہذیب اچ۔ میرے سٹن دا صاف اعلان چا کیتا ای کل دشمن دے تقریب اچ، غربت توں وکھرا دس سکدا کے نسخہ درد غریب اچ۔ الحمدللہ سکھی ڈنگ پئے نبھدن ہتھ سنگت غریب توں دھو کے۔ میرا کے گیا اپنی نسل پنائی اے میرے دشمناں نال کھلو کے۔ اوہدے پچھلے ڈنگ زندگانی دے میرا دعویٰ نبھسن رو کے۔ جیہڑے بھونکن کتے سائیاں نوں ذل مردن ہلکے ہو کے۔ لتاں بھننے آلے بھن لیندن، چنگی آکڑ تے وڈیائی نہیں۔ گل گل تے گل نہ پے گیا کر، تیرے وس دا روگ لڑائی نہیں۔ تن جان کے قاسم چھوڑ دتا، تائیں ڈانگ اجا تائیں چائی نہیں۔ نہیں تاں بھن کے ٹوٹے کر چھڑساں، تیری لت ای سریا کائی نہیں۔ اسی اعلیٰ ظرف شکاری آں، ساڈا عام شکار نہ سمجھیں۔ دانا جدن وی سٹیا چکیا ای نہیں، ساڈا کھوکھلا وار نہ سمجھیں۔ تن جان کے قاسم چھوڑ دتا، ساڈا پیار بیکار نہ سمجھیں۔ اسی باز کھڈائے ہن تلیاں تے، سن چڑیاں مار نہ سمجھیں۔ دل دے کولوں صلاح کر کے دس چھڈ، توں ونجنا چاہنا یا رہنا چاہنا؟ کہیں وسدے گھر دا مہمان بنسیں یا بھار غربت دا ساہنا چاہنا؟ میں اوہ شکاری نہیں شکار کر کے تاں پنجرا ڈھونڈاں، میں ہتھ تے پنچھی بہا کے پچھداں، توں اڈنا چاہنا یا بہنا چاہنا؟ توں رج لے رب سائیں شاہیاں دے وی تڑپا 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 کے، میں حال اپنے تے راضی وتداں، گل طوق زردہ پا کے۔ جیہڑی ٹردیاں سنگدل مین دتی آئی آ تصویر اپنی بنوا کے، اوہ کدی نہیں بولی قسم چوا لے ابرار نوں روز روا کے۔ ایہہ سینہ پتھر دا سینہ ہے، ایہہ ہر اک تیر جھلیسی۔ تقدیر دے منہ تے تالا سہی، پر آئی تقدیر بولیسی۔ میں بند آں وچ زنجیراں دے، ہر ہک زنجیر بولیسی۔ یا اتھروں مکسن اکھیاں چوں یا ایہہ تصویر بولیسی۔ تہاڈے